تے میاں والی دی جیل دے اندر جا کے حضرت علم دین دے نال ملاقات کی تھی تے ملاقات کر کے آکھیا علم دین تو دستخط کر دے، تو ایک دفعہ کہہ دے میں نہیں ماریا، گواہ کوئی نہیں، شہادتی کوئی نہیں، اسی تینوں بچا لواں گے۔ علم دین آندے او میں تانوں ویکھاں یا روزانہ جیڑی حضور دی صورت وینا دیدار وینا اس ماحول نو ویکھاں۔ حضرات توجہ دیا جائے، علم دین نے آکھیا قائد اعظم علیہ رحمہ تواڈے آن دا شکریہ، تواڈی آن دی مہربانی، لیکن تسی نہیں جان دے جدوں راتاں پہ جاندیاں نے دنیا والے آرام دے بستر تے لیٹ جاندے نے، تسی کی جانو میں کنے نظارے کرنا ہر رات نو میں دیدار مصطفیٰ کردا رہنا۔ حضرات گرامی ذرا توجہ دیا رہی، حضرت غازی علم دین شہید رحمت الرحمان دی سنو داستان کائنات دے لوگوں۔ حضرت غازی صاحب علیہ رحمہ آپ نے انکار کر دیتا دستخط تو۔ حضرات حضرت علامہ اقبال علیہ رحمہ جدو واپس آئے، پیر جماعت علی شاہ محدث علی پوری اور حضرت امیر ملت نہ ملاقات ہوئی تے ملاقات کے اندر جناب والا ساری داستان ڈیٹیل بیان کی تھی تے حضرت پیر جماعت علی شاہ نے کیا اوے لوکو تقریراں کر دے اسی رہ گیا تے بازی ترخانہ دا منڈا لے گیا۔ اے لفظاں نو حضرت علامہ اقبال تے بھی منسوب کیتا جاندا ہے، کیوں نہ بولے نا۔ علامہ اقبال علیہ رحمہ یہ آپ دے لفظ نہیں، یہ الفاظ نے حضرت امیر ملت دے علی پور دے شہزادے دے۔ انہاں فرمایا سی تقریراں کر دے اسی رہ گئے تے بازی ترخانہ دا منڈا لے گیا۔ غازی علم دین شہید جیل دے اندر ہے۔ ایک دن حضرت پیر سیال لجپال سیال شریف دا تاجدار نکلیا، اپنے غلاماں نو آکھیا اج اساں علم دین نو ملن جانا میاں والی دی جیل۔ تے پیر سیال جدو دربار چوں نکلے پیراں چ جُتی نہیں پائی، جُتی نہیں پائی، ننگی پیری چلے نے، چلدیاں چلدیاں جدو میاں والی دی جیل وچ آئے ملاقات واسطے میاں والی دی جیل، غازی علم دین دے سامنے آئے۔ غازی علم دین حضرات کوئی حافظ قرآن نہیں، کوئی عالم دین نہیں، تے پیر سیاہ لجپال ننگی پیری ملن آئے، کوئی عالم دین نہیں، کوئی کتب نہیں، کوئی ابدال نہیں، کوئی شیخ نہیں، کوئی اتحاد نہیں، کسے بہت بڑے ولی کامل دا مرید بھی نہیں۔ حضرت پیر سیاہ لجپال نے حضرات ملاقات دے دوران آکھیا او علم دین ذرا سورت یاسین سنا۔ انہیں کیا حضور میں حافظ نہیں، فرمایا پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ پیر سیال نے صرف بسم اللہ پڑھائی ہے تے پوری سورہ یاسین علم دین نے زبانی سنا چھٹی ہے۔ نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر